لو جی ناظرین، السلام علیکم۔ اج اسی تہاڈے سامنے اک خاص اہمیت دے ناموس الفاظ دے وچ اک قصہ بیان کرن جا رہے ہاں کہ جیہڑی ایہہ گل 30، 45 ورھے پہلاں دی گل ہے کہ مشرقی پاکستان، پرندہ باد، جس قصے دا نام، مال روڈ تے اک ادھیڑ عمر دا بزرگ جنوبی بندہ ننگے سر والیاں کڑیاں تے زنانیاں نوں چنگیاں بریاں گالاں کڈھدا ہوندا سی۔ کئی واری لوکاں نے کٹاپا وی چاڑھیا کہ توں ایس عادت توں باز آ جا، گالاں نہ کڈھیا۔ کیوں موٹیاں موٹیاں گالاں کڈھ کے سر تے دوپٹہ لینا چاہیدا۔ ایس جملے دے اگاڑی اک دو گالاں ضرور کڈھ دیندا سی۔ کہ لنٹاڑ مال دے سامنے والے وڈے سارے اک چنگا پرجا لگا سی کہ کسے بندے نے شرارت دے نال اس تے وٹا ماریا، جنیاں سن اوہ ایس بزرگ دے جسم دے اُتے آ چ مڑ۔ تے میں المائے وچ اپنے دوست راجہ مل کے اُپر آیا، تاں اوہ سڑک تے بندہ جیہڑا غریب سیگا، لیٹیاں پلٹاسے لئی جا رہیا سی۔ تے اوہ جنیاں مکھیاں سی، کئیاں نوں ہتھ جھاڑدا سی، کئیاں نوں ماردا سی۔ تے کوئی بندہ اس دے نال نہیں سی، مدد نہیں سی کردا۔ کہ جیہڑا بندہ کہندا سی کہ چنگا ہویا، ایہی سزا ہے۔ تے اوہ انج سی کہ جیویں پکدی اگ دے اُتے رکھی گرم ریت والی مکئی دے دانے بھجدے پئے۔ کوئی وی اوہدے لاگے نہیں سی جاندا۔ ایہہ لوکاں دیاں زنانیاں گالاں کڈھدا ہوندا سی، جس وجہ توں کوئی وی بندہ اوہدے کول نہیں سی جاندا۔ تے اک بندہ چنگے لباس پہنیا، تے اوہ بندہ آیا کہ دکان دے ترپال کھچی، اوہ ترپال جسم دی نال ترپال دے تھلے دی چلے گیا، چلے گیا۔ تے اوہنے ترپال تے جا کے جسم دے اُتے ساریاں مکھیاں ہٹائیاں تے اس نوں کس طرح کہ گیڑی لے کے اوہدے اُتے لٹایا تے اس طرح لئی جا رہیا سی کہ اوہدے منہ دے وچوں اکو ہی گل سی کہ ایہہ ننگے سر والیاں عورتاں کہ جنہاں نے اپنے سراں دے اُتے کپڑے نہیں، انہاں نوں چاہیدا کہ اپنے سراں دے اُتے کپڑے لینا، سراں دے اُتے کپڑے لینا۔ ایس مغربی پاکستان زندہ باد رہن دی خوشی وچ اوہنے اپنے ایہی گلاں سن کے مینوں اصل حقیقت دی خبر ہو گئی سی کہ ایہہ بندہ اوہ جو لوکی سمجھدے کہ حیا دے بارے میاں اپنی صاحب کتاب دے وچ کی فرماندے نیں، نور حیا والا برقع گرد جنہاں دے، سو کیوں نر گنیے پائی، او مرد ایمان تنہاں دے۔ لو جی جناب، ایس قصے توں سبق حاصل ہوندا۔ اگر اینوں بندہ سنے کہ اوہ بندے نے ساری زندگی اپنی ایس طرح ہی گزار لئی ہے کہ حیا کر زندگی گزارنی چاہیے۔ کہ اس بندے نے اپنے آپ تے کئی مشکلاں جھلیاں۔ لوکاں نوں ایہہ دسن لئی کہ یار ایہہ ننگیاں سراں توں کپڑے لاہ کے عورتاں جاندیاں نیں۔ ہن تے دور ہی اس طرح دا ہے کہ تقریباً ایہہ نظام کافی حد تک ودھ گیا۔ لو جی، باقی ول کے جناب۔